والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وإترته أجمعين. بسم الله الرحمن الرحيم. يضل به كثيرا ويهدي به كثيرا. آمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين. صدیق عکس حسن کمال محمد است، فاروق ذل جاہو جلال محمد است، عثمان ضیاء شمع جمال محمد است، حیدر بہار باغ خصال محمد است. بندہ پروردگارم امت احمد نبی، دوست دار چار یارم تابع اولاد علی، مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل، خاک پائے غوث العظم زیر سایہ ہر ولی. کہ محمد سے وفاتو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں. حمد و صلاۃ دے بعد نہایت ہی واجب الاحترام سامعین محترم، خالق کائنات مالک ارض و سما اللہ رب العالمین دی خاص رحمت اور عطا کردہ توفیق دے نال میں اور تساں ایک مرتبہ دوبارہ ذکر خدا، ذکر محبوب خدا دی عظیم الشان بابرکت محفل دے وچ موجود ہیں. دلی دعا ہے اللہ تعالیٰ سارے دی اج دی حاضری اپنی بارگاہ دے وچ قبول فرمائے. اج دی بابرکت محفل سالانہ میلاد مصطفیٰ جامعہ مسجد اقبال بہار مدینہ دے زیر اہتمام منعقد ہے. اللہ کریم دی بارگاہ دے وچ دعا ہے اللہ تعالیٰ اس محفل دے بانیان اور اس دے روح رواں سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد عمران چشتی صاحب، اللہ تعالیٰ سب دے اتے اپنا کرم اور فضل فرماوے اور اللہ تعالیٰ ساریاں دی عقیدت محبت اپنی بارگاہ دے وچ قبول فرمائے. نہایت ہی اختصار دے نال گفتگو ہے. قاری صاحب اور میں ٹائم تک نہیں دسیا، 2 منٹ دیونے نے 10 منٹ میرے تے 2 بندیاں 4 تے 14 منٹ 14 منٹ میرے کول ہیں، کیونکہ وہ 2 بندے میرے حق وچ بہ گئے. اے اللہ سائیں دا احسان ہے. 2 مولوی میرے حق وچ بہ گئے. ہن میں تے جایا کھڑا ایک الیکشن ہوے نا تے ایک ہوا کہ میں دے حق وچ باندا پیا تے او امید ہے اگلا جیت جائے. اے نا دی مہربانی ہے کہ میرے حق وچ بہ گئے تے جڑے ہیں 10-15 منٹ میرے کولوں میں لیٹ جڑی وجہ تو آیا اللہ دے گھر وچ کھڑے اساں ملتان گیا سے سیدھے ایویں آئے ہیں. قاری صاحب کوئی ساری نیت وچ فرق کہنا اے رب جاندے تے اساں جناب دی خدمت وچ حاضر ہو گئے. اللہ دے گھر وچ آپ سارے موجود ہیں. اج ڈاڑھا سونا نظام بنے. رات ہی مسجد وچ آتے اج ہی مسجد وچ رات محفل پاک آئی اس مسجد وچ ایڈو نال ایک پروگرام بھی آئی ہے. اج وہ پروگرام کرنا لیکن مجبوری وچ وجہ تے بارش والا پانی ہے. یہ اللہ دے گھر وچ میں کھڑا میں واللہ با خدا میں کھلا جیا بندہ میری گلاں نوں جویں کوئی مرضی آوے سمجھی رکھے. نہ کسے دا ڈر ہے، نہ میں کسے دا کانا ہاں، نہ میں کسے دی ٹیک دے اتے جینا. میں جڑا کو جہاں ملنگ جیا بندہ ہاں جی میں بدیا سے کل ہو کے پرسوں کے کپڑے پائیں اویں آ گئے. لیکن اتنا یاد رکھا ہے چاہے وہ کوئی کیوں نہ ہوئے، جس دے دل دے وچ عشق مصطفیٰ نہیں، سرکار دے ذکر دا ادب نہیں، حضور دے تذکرے دا ادب نہیں، کریم آقا علیہ السلام دی عظمت اور شان دا ادب نہیں، چاہے دکھاوے کچھ ودا کرے. او دی میں مثال دے ماں اگر جیندے پیو دی خدمت نہ کریں، جیندے پیو نہ حیا ہی نہ کریں، جیندے پیو نو کریں پانی نہ بھر رہے میں تے ابے دے مرن دے بعد بھاویں 5000 دیکھ چپکا ابے دے مرن دے بعد بھاویں
کر اس چیز دا کوئی فائدہ کہیں نہیں اگر دل دے وچ عشق مصطفیٰ نہ ہوئے دل دے وچ حضور دے ذکر دا ادب اور لحاظ نہ ہوئے چاہے ظاہری سجاوٹ اور بڑھاپا جتنیاں کر دیتیاں ونجن حقیقت وچ کوئی فائدہ نہ مل سی فائدہ اس ٹائم مل سی جڑا فرید دی زبان دے اوتے عمل کرے سے کہ توڑے دھکڑے دھوڑے کاندڑی ہاں تیرے نام تو مفت بھی کاندڑی ہاں تیرے باپیاں دی میں باندڑی ہاں ہم دے کتیاں نہ لگا فریدہ دے سونا تیرے شہر دے کتیاں دا نوکر بنواتے تیار سادے وچ نبی دی سنت دا حیا کہنے اے داڑھی نبی دی سنت نہیں اے دستار سر تے ہوندی نبی دی سنت نہیں کیڑی چیز تے عمل کیتے سے مفتی صاحب فرمائیں پہن عاشق بن وینا سوکھ ہے میں قرآن پاک دی آیت مبارکہ دا کچھ حصہ پڑھے فرمایا جو دلو بہی کثیرا و یہدی بہی کثیرا اللہ صحیح فرمائیں دے بہت سارے لوگ ایسے ہو سن جڑے قرآن پڑھ کے گمراہ ہو گئے بہت سارے لوگ ایسے ہو سن جڑے قرآن پڑھ کے ہدایت پاوے سن قبلہ سوچن والی بات ہے کہ قرآن پڑھ کے گمراہ ہن تھوڑی جی چند مثالاں کہ اللہ سیاں قرآن پاک اتنی لارائب کتاب اتنی مقدس کتاب اتنی شان و شوقت والی کتاب جڑا پڑھے جا گمراہ ہوئے سی بالکل ہوئے کیڑا جڑا قرآن بھی پڑھے شیخ القرآن بھی صداوے تے آنکھیں نبی دا نانا چمو اے بدبخت گمراہ ہے جڑا شیخ القرآن بھی صداوے قرآن بھی پڑھے تے آنکھیں یا رسول اللہ نہیں آکھنا اے گمراہ ہے جڑا قرآن بھی پڑھے تے آنکھیں نبی صحیح تو نہیں سن دے ایو تا گمراہ ہے جڑا قرآن بھی پڑھے تے آنکھیں مرن دے بعد کوئی شے نہیں پہنچ دی موئے نو کوئی شے دا ثواب نہیں ملدا ایو تا گمراہ ہے جڑا قرآن بھی پڑھے تے آنکھیں یزید حق دی ہے ایو تا بدبخت گمراہ ہے اور اساں کدیں کوشش نہیں کیتی کہ ساری وجہ دکان نو تکلیف پہنچے میں اگر کہانی نو اپنا کان سوچ ونجے تا سارا جرم کہنے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی شان اقدس دے کیا کہنے درخت حیا کرنے ایک حدیث مائیں پڑھ دے میرے کریم تشریف فرما کے کہ نہیں قدم مبارک خیرامہ خیرامہ سفر تے چل دے میں نیان صحابہ نالن ہن صحابہ آدن ایک جگہ تو گزر دے پیاسے بیر بالکل رستے دے اتے کھڑی ہے اے بعض اوقات درخت راہ دے اتے کھڑے ہونے اچھا بات وہ کچھ ساریاں مہربانیاں ہوں دیں جن نال ویر ہوئے بات تھوڑا جا بننا کاس کے تے ککری اگلے پاسو چلائی اچھا تے کئی قدرتی اتھائیں جام پوندن راہ دے ہوتے بات اگر ویلی جاؤ تو درخت کھڑے تیار تھی وینن ہن صحابہ دن بیر تیار بالکل راہ دے ہوتے بیر ہن ویکھنا ہے کہ جڑا کلمہ پڑھ کے حیا نہ کرے نبی دا ادب نہ کرے نبی سیدی شان دے وچ ترقیاں چاوے ایندی زندگی کیڑے کم دی تے درخت کتنا حیا کرے نے سرکار ویندے پیان صحابہ حضور دے پیچھے ہن صحابہ دن پیر بالکل سامنے آ گئی آئی ہن اساں سوچیں دے ودے آئے پتہ ہے حضور ایڈو کراس کرے نے یا ای پاسو لگ دین لیکن نبی صحیح سدھے پہ گئے ہن صحابہ اتنا سوچیا کہ نال رل کے سرکار نو دسو چا یا رسول اللہ کو بیرے ادن اتنا سوچیں دے ودے ہاسے کہ سرکار دی بارگاہ دے وچ عرض کروں بس اپنی اکھی دے نال منظر ڈٹھو سے جڑا پیر دا موٹھائی جناب والا دو حصیاں دے وچ تقسیم ہو گیا ادھی بیر راہ دوئی ہو گئی ادھی بیر راہ دوئی ہو گئی میرے کریم درمیان دے وچوں گزر گئے صحابہ دے نسائیں گزرے گئے چلے حضور گزر گئے بیر واتوں میں جڑ گئی اس دن تو بعد اس بیر دا نام سدرۃ النبی رکھ دیتا گیا یعنی نبی دی بیر درختی راہ دے میں گزر دے پیوں میں درختی رستے چھوڑ دے میں اس واسطے خدا را ہوج دے نہ کھن لو ہر قرآن پڑھنا اللہ حق تے نہیں ہوندا سانو ایک بیماری لگی ہوئی ہے سنے سے حیف سوڈے چکر میں نے آئے
پل کتاباں کوئی اپنے مدرسے چپڑے سو اے لانتی جڑا اڈے حفظ کر کے آسی اندی بیڑی اتھائی پوڑ کے آسی واپس بعد جڑ ویلے آسی پتہ ہی دی صورتحال کیا ہو سی اے چولا اپنا پئی ودو سی سلوار چھوٹے بھرا دی پئی ودو سی اور اندی گچی صوفی نہ مڑ سی پوچھو چا کیا کیوں دے پڑھے نے وہ جڑے کلکلے وڈے کڑھے نے او جناب والا سب عاشرہ دے کارین یاد رکھ قرآن عبداللہ بن ابی بھی پڑھدا ہا قرآن جڑے نبی دے رلے رہ دیان اور 70 بندہ نبی دے رلے رہ کے نمازاں پڑھ کے حضور دے پچھو وجلے وکھرے تھی ونجنا بتا دیں ڈٹھے وے ساڈا پتہ کہیں نہیں اے جویں آج والے بھوک دین کہیں ساڈا پتہ کہیں نہیں جانے او جڑا 70 میرے نبی سے گھلوا کے باہر کڈھیان مسیح تے جو کوئی نہ نبی سے مسیح تے جو باہر کڈھے اساں نہیں کڈھے ہا کوئی ساڈے اوتے بندے موک تے ناراض تساں نہیں وے بان دے او ماں کے نبی سے کڈھے آئی کیونکہ منافقن نمازاں پڑھ دیان حضور دے پچھو قرآن پڑھ دیان مسجد نبی وچ بیٹھ کے وجلے بکھرے تھی منا اپنی محفل اللہ با دیان وت حضور دے گلے کریں دیان وت حضور دے علم دے اوتے باسا کریں دیان تے نبی صحیح چپ کیتی آئے متا راہ راستے آ ونجن متا جہنم دی آگ تو بچ ونجن لیکن جڑے عدلی بد پاک تو وین او کدی لین دے اوتے نہیں آندے کیونکہ خون کشش کریں دے جڑے ویلے کم اتا پہنچ گیا سرکار فرمایا بلال جی یا رسول اللہ فرمایا اعلان کرنا مدینے دی گلیاں دے وچ ساڈی ہن مسجد نبوی وچ سارے اہل مدینہ آون مسجد نبوی وچ اج خطاب کرنے اعلان کرنے انہاں دے نال اعلان ہو گیا مخلوق جمع ہو گئی میرے پاک نبی فرمایا ہن تو نہیں بڑا ڈٹھے لیکن تانوں عزت دی زندگی راس کہنا ہے سرکار فرمایا ایویں کرو جڑے جڑے وے نا چپ کر کے اٹھی وہ تے نکلو میری مسجد وچ اگر ایویں نہ اٹھو ہوئے گھلوا کے باہر کڈھے سے اور نبی صحیح فرمایا فلاں دا بیٹا فلاں تو ہی نکل فلاں دا بیٹا فلاں تو ہی نکل جناب والا گل تیری میری نہیں اج لوگ سارے تے ناراض ہوندے اچھا رولے گھر دے مخالفت مولوی نہ کاوڑ مستاجر دی مندے مولوی پیسے دو دھالے نہیں دیتے گلے مولوی دے اوہ مرو سادہ جرم پیا ہے حسن علیہ گلہ نہیں سرکار کڑھیا مسجد نبوی چو فرمایا نکلو انہاں دا سربراہ کون لئی عبداللہ بن ابی میرے پاک نبی فرمایا اے رئیس المنافقین سارے منافقان دا سردار تقبلہ نظریہ اور عقیدہ کیا ملا نمازہ بھی پڑھے قرآن بھی پڑھے اس دے باوجود نبی سائن دا علم ودا تولے سرکار دی شان دے خلاف ودا بولے اے نمازہ پڑھ کے گمراہ ہے ایو تا قرآن پڑھ کے گمراہ جران قرآن بھی پڑھ سی لیکن ایویں قرآن پڑھ سی جویں نبی سائن دے صحابہ پڑھی دل اڑن روشن ہو سی جران دل دے وچ عقیدہ اور نظریہ ہے ہو سی کہ یا رسول اللہ میرا جو کچھ بھی ہے وہ تمہاری وجہ یا رسول اللہ جو کچھ ملے تمہاری وجہ تو ملے اور سونیا جران تمہاری عزت اور شان دی گالا آ گئی جو مرضی قربان کر دے سا مگر تمہاری کرتے حرف نام رسالہ رسالہ تحقیق حیدری بس آخری ایک لوگ گلان دے انشاءاللہ اجازت اللہ دے گھارے جیسا سارے موجود ہیں اس مسجد جتنے لوگ موجود ہیں
کوئی سارے ہکے قوم دے نہیں، کافی قوماں دے لوگ اتنے موجود ہیں۔ میری قوم بھئی، قاری صاحب دی قوم بھئی، ملک عامر رضا تشریف فرمائے انہاں دی قوم بھئی، پنڈال دے وچ کافی لوگ بیٹھے قوماں مختلف ہیں۔ تساں سوچے تمہارا سارا رشتہ کیا ہے؟ اگر ایسے تے جمع ہے کیوں ہے؟ نہ تمہاریاں ساریاں برادریاں، نہ تمہارا سارا قبیلہ سانجا، نہ تمہارے سارے زمینہ تے رقبے سانجے، جناب اور میرا پہلا جڑا رشتہ ہے وہ ہے حضور دے کلمے دی وجہ تو مسلمان ہومن دے نال رشتہ۔ وقت جڑا دوجا تمہارا سارا رشتہ ہے وہ ہے سنی مسلمان ہومن دا رشتہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء حق اہل سنت، علماء حق اہل سنت۔ یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ۔ بس مک گئی گل۔ رشتہ کیا ہے؟ کلمے آلہ، اس تو بعد سنی مسلمان آلہ، کیونکہ تمہارا سارا عقیدہ ہے، تمہارا سارا نظریہ ہے۔ ہن اس دے وچ میری آخری گل تے درد دل جڑیاں گلاں میں سننا تے مینوں تکلیف ہوندی ہے ممبر رسول دے اوتے کھڑا، اگر غلط بیانی کراں شاید کلمہ نصیب نہ ہوئے۔ اتنی وڈی قسم کوئی نہیں چاہندا جڑی میں چاہی بنا۔ ساڈے دل دے اندر کہیں دے واسطے میل کوئی نہیں۔ محفل چاہے اروارو ہوئے تے بھاویں پارو ہوئے، محفل چاہے امیراں دی ہوئے یا غریباں دی ہوئے، چھوٹیاں موٹیاں کمیاں کتائیاں ہر کام وچ ہوندیاں۔ شادیاں ہوندیاں، شادیاں تے روٹیاں نہیں کھٹ پوندیاں، کل خانیاں ہوندیاں، کل خانیاں تے روٹیاں نہیں کھٹ پوندیاں، یا پکاون والے دی وجہ تو، یا لنگر لے آون والے دی وجہ تو، یا انتظامیہ دی وجہ تو۔ سارے کل محفل ہوئی ہے، اتنی سونی محفل ہوئی ہے، آخر دے وچ اگر کوتاہی میری چا سمجھو کہیں دی نہ سمجھو، میں کہیں دے ذمہ نہیں لینا، میری کم ظرفی دی وجہ تو، میری کم عقلی دی وجہ تو، یا میری بے وقوفی سمجھ لو، اگر چاول تھوڑے جے صحیح نہیں وڈی سکے سارے عزیزاں دی طرفوں کتنے ایسے مہربان ہیں انہاں آگے نہ دی محفل دا کوئی فائدہ کہیں نہیں۔ یہ تا ساری محفل فضول گئی ہے۔ نال ایمان دے سوچو سنی اسے نو آدھیں اتنے وڈے عالم دین ہیں، اتنا سونا انتظام ہے، کیا وہ صرف ایک چاول نہ ونڈن دی وجہ تو میلاد کہیں خاتے دا نہیں دیا؟ وہ جڑے علماء ہیں کہیں خاتے دی نہیں رہے؟ وہ خدا دا نام منو یار، ہون تک کٹھے بائے کے کھا لو، کم از کم ہون تک سنیاں نو کٹا ہونا دو، تساں تم بکریاں مسجدوں پر رکھیڑیاں، اگر انہیں نکھڑ دے رہی ہے حضرت صاحب موجود ہیں، یاد رکھ پاکستان دے 80% جماعت اہل سنت ہے، لیکن سارے تو تلے آئے، سارے تو وجہ نیمے آئے، وجہ کیا ہے؟ سارے پیران دے راہ بکھرے بکھرے، کتھائیں امیران دے راہ بکھرے بکھرے، کتھائیں مولویاں دے راہ بکھرے بکھرے۔ اگر جنرل اہل سنت کٹھے ہو گئے، ہر یا رسول اللہ کھڑالے دی سوچ ہکا بن گئی، رب دی عزت دی قسم ہے ہکے دی ہار دیا کر حکومت دی سنیاں دی ہوتی نظام وقت۔ وہ جو ہوج دے نہ کھان لو گھر دے وچ جو اگر دو پانچ بندے ڈاہ رہاں دے ہونے ایک بندے دی نہ لائٹی ہوئے تو ان دی وجہ تو کیا کو سارا گھر کہیں کام دے نہیں؟ ڈھا سٹو کمرے کوٹھی ڈھا سٹو جو انہوں سدھا کرو۔ اس واسطے مہربانی کرو تمہارا سارا رشتہ کلمے دی نسبت نال مسلمان وقت سنی مسلمان نبی دے غلام ہومن دا رشتہ ہے۔ اللہ دی عزت دی قسم ہے جن دے دل دے وچ حضور دے صحابہ دی محبت ہے۔ اور یاد رکھ لو حضرت ابو بکر صدیق تو لائے کے حضرت وحشی بن حرب تک
چاہے حضرت ابو سفیان وچن حضرت امیر معاویہ سرکار وچن اے سارے او صحابہ جنہ دے نال قرآن دے وچ جنت دے وعدے ہیں سارا عقیدہ دے نظریہ ہے انہاں صحابہ دے وچوں جڑا کہیں ایک صحابی دے بارے غلط سوچ اور نظریہ رکھسی سارے کو وہی فارغ اور نبی دی آل حضرت مولا علی تو لائے کے اور حضرت امام مہدی دی آمد تک جڑا اعلیٰ حضرت نے نظریہ اور سانو عقیدہ عطا فرمایا کہ یا رسول اللہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو بھی عین نور ہے تیرا سب گھرانہ نور کا نبی دی آل ہوئے اتا ایک پلک دوتے نبی دی آل نو جگہ لینے بئی پلک دوتے نبی دے صحابہ نو جگہ لینے بس ساری محبت توارے سارے رشتہ دا معیاری ہے باقی کوئی سانو لاکھ براک ہے اساں کریں محسوس ہی نہیں کیتا جنہاں نبی دے صحابہ دا شاید کوئی مسئلہ آ گیا وقت ساری راہی جدا ہو سی جنہاں نبی دی آل دا کوئی مسئلہ آ گیا وقت رجا جدا ہو سی سارے کوئی لاکھ گلے کرے کچھ ودا کے کہیں دے نال کچھ نہیں ہوندہ جو رب نے عزت دیتی ہو انشاءاللہ بہو ہے گئی تو انشاءاللہ تعالی اساں کٹھے ہیں نسے وکھرے میں آج وقت زندگی پتہ وفا کرے نہ کرے اے مسجدی سادی ہے جڑی پارو کھڑی ہو سادی ہے جڑی خوت کھڑی ہو سادی ہے کاری مرانی سادہ بھیرا ہے استاد اقبال تو میں عمر جی سادے کول ودے ہیں اور جتنے علماء اہل سنت اور یاد رکھو میں ہر جگہ تے دعا منگنا کہ یا اللہ مدارس اہل سنت نو آباد رکھ مساجد اہل سنت نو آباد رکھ علماء اہل سنت دی خیر فرما طلباء اہل سنت دی خیر فرما ائمہ مساجد اہل سنت دی خیر فرما قراء و مدرسین اہل سنت دی خیر فرما اور یا اللہ یا رسول اللہ آکھن والے نبی دے ہر سچے سنی غلام دی خیر فرما جڑا اے عقیدہ تے نظریہ جڑا اے سوچ اساں سارے دے دل دے وچ پائے گئی وقت انشاءاللہ سارا دل لاکھ سی کہ واؤ تو نہیں رہو جنوں یا رسول اللہ دی صدا آندی ہے عزت ہوں بھی کرو جب دل دے وچ یا رسول اللہ دے عشق دا سمندر ہے اور اپنا بچہ اٹھائی پڑھاؤ بھاویں ترٹی ہوئی سب سے باہر کے پڑھے جن دے دل دے وچ حضور دے صحابہ دی بھی عزت ہوئے نبی دی آل دی بھی عزت ہوئے اور نبی سے دی عظمت اور شان دی بھی ترانے ہومن تبات انشاءاللہ کوئی سانو جدا نہیں کر سکتا اور وقت بالکل بہو قریب ہے اللہ علیہ سنت نو انشاءاللہ موقع عطا کرے سی اسانا ڈٹھا دا ساریاں نسلاں آمن والے لوگ ویکھ ویسن ہے کو وقت ہو سی جنہاں پاکستان دے وچ حکومت بھی اہل سنت دیو سی نبی دا دین تک دیو سی آمین وما علینا الا اللہ